اہل سنت و جماعت کا یہ عقیدہ ہے، یہ نظریہ ہے کہ ساڈے نبی کریم علیہ الصلوۃ والسلام دو طرح دی تشریف آوری ہوئی ہے۔ آپ نور بھی بن کے آئے، آپ بشر بھی بن کے آئے۔ اگر اسی کہاں کہ نہیں کلے حضور نور بن کے آئے، یہ جملہ غلط ہوئے گا، عقیدے تے ڈاکہ ہوئے گا، بلکہ اصل اور حقیقت یہ ہے کہ ساڈے نبی کریم علیہ الصلوۃ والسلام نور بھی بن کے آئے اور بشری لباس بھی پا کے آئے۔ بڑی توجہ رکھنی ہے، کچھ عقیدے دیاں گلاں اج تواڈے سامنے پیش کرنیاں نے۔ دعا فرماؤ اللہ پاک میری زبان تے کلمہ حق جاری فرمائے، اللہ پاک سن سنا کے عمل دی توفیق نصیب فرمائے۔ دو طرح دی میرے حضور دی تشریف آوری ہوئی، نور بھی بن کے آئے اور بشر بھی بن کے آئے۔ صحابی رسول عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا خالق کائنات نے بڑیاں چیزاں پیدا کیتیاں نے، زمین آسمان لوح قلم کرسی کاغذ ہر چیز پیدا کی ہے، یا رسول اللہ کوئی چیز ایسی بھی ہوئے گی یعنی سب تو پہلے میرے رب نے پیدا کی ہے؟ فرمایا ہاں اولو ما خلق اللہ نوری، سب تو پہلے جڑی چیز نو رب نے تخلیق کیتا ہے تیرے مصطفیٰ دا نور ہے، تیرے مصطفیٰ دا نور ہے جنوں سب تو پہلے میرے رب نے تخلیق کیتا۔ اللہ رب العزت نے پھر آدم علیہ السلام کو پیدا فرمایا۔ اور رب دی بارگاہ عرض کرنے ہیں مالک آدم نو کس چیز نال بنایا، کیڑی مٹی استعمال کیتی، کس طریقے نال بنایا؟ رب العالمین دا قرآن کی کہندا ہے، فرمایا من صلصال من حماء مسنون۔ میاں محمد بخش دے کلام تے سبحان اللہ کہنے والی قوم قرآن تے بھی سبحان اللہ کہہ لیا کرو۔ اصل حق تے سبحان اللہ دا بندا ہے قرآن دے کلام تے۔ میاں محمد بخش دی تخلیق تے اج دی ہے، انہوں نے اج دے کلام لکھے نے، میرے رب دا کلام تے 1400 سال پہلے دا اور برحق کلام ہے۔ فرمایا من صلصال من حماء مسنون۔ اللہ رب العزت نے آدم علیہ السلام نو کھڑکدی مٹی دے نال پیدا فرمایا، مٹی دے نال پیدا فرمایا۔ ٹھیک ہو گیا مالا، پتہ چل گیا کہ آدم علیہ السلام مٹی تو پیدا ہوئے، اما حوا کی تو پیدا ہوئی۔ فرمایا وَخَلَقَ مِن زَوْجَهَا، اما حوا آدم علیہ السلام دے وچوں پیدا کیتیاں نے۔ وچوں کتوں پیدا ہوئیاں؟ کھبی پسلی دے وچوں۔ آدم علیہ السلام کتوں پیدا ہوئے؟ مٹی دے وچوں۔ اور اما حوا آدم علیہ السلام دی کھبی پسلی دے وچوں۔ ایک بندہ میں نے کہنے لگا مولوی صاحب پھر تے آدم علیہ السلام باپ ہوئے اور اما حوا دی ہوئیاں، پھر تے باپ تے بیٹی دا رشتہ بن گیا، پھر بیوی کس طرح ہو گئی؟ تو میں ایک کوئی انہوں گل کی، میں کہ 10 کدی دیاں کھبی پسلی وچوں نکل دیا میں کوئی عقل بھی کوئی چیز ہوندی ہے؟ رب نے فرمایا میں کھبی پسلی وچوں پیدا کیتا ہے، بے شک وہ ذریعہ آدم علیہ السلام ہی بنے نہیں، کیونکہ میرے رب کی قدرت ہے، وہ دسنا چاہتا ہے کہ میں وہ کام کرنا جتنے عقل پہنچ نہیں سکتی۔ یہ اگر عقل والی گل کرن یا عقل والا کام کرے رب تو پھر رب نو رب کون آکھے گا؟ میرے رب کی قدرت انہوں کیا جاتا ہے عقل تو ورا ورا ہوئے، جتنے عقل دی پرواز ختم ہو جائے وہ تو میرے رب کی قدرت شروع ہوتی ہے۔ یا الہ العالمین، آدم علیہ السلام مٹی وچوں، اما حوا آدم علیہ السلام وچوں، اے دسنا پھر انسان کتھوں بنیا ہے؟ انسان نو کتھوں بنایا ہی؟ فرمایا من طین، انسان نو بھی مٹی وچوں پیدا کیتا۔ یا اللہ اور کوئی شاہ؟ فرمایا من نطفۃ، آدم علیہ السلام مٹی وچوں، اما حوا آدم دی کھبی پسلی وچوں، اور انسان نو دو چیزاں دے نال، ایک مٹی دے نال اور دوسرا نطفے دے نال۔
پھر مکمل کرن واسطے اور بھی چیزاں میں شامل کیتیاں گئیاں، اگ، ہوا، پانی، یہ چیزاں بعد شامل کیتیاں۔ فی الحال رب نے جدو پیدا کیتا اس وقت دو چیزاں جتوں انسان دی تخلیق مکمل ہوئی، وہ مٹی اور نطفہ۔ یا الہ العالمین، آدم علیہ السلام مٹی وچوں، اما حوا آدم علیہ السلام وچوں، انسانیت جڑی پیدا کیتی ہے نطفہ وچوں یا مٹی وچوں پیدا کیتی گئی۔ یا الہ العالمین، تیرا محبوب بھی تے دنیا تے آیا ہے، تیرے محبوب انہوں بھی تے بنان واسطے کوئی چیز دی ضرورت پئی ہوے گی۔ یا الہ العالمین دسنا اپنے محبوب نو کیڑی شے نال بنایا ہے؟ فرمایا خاموش ہو جا، محبوب نو بناون واسطے پانی دی ضرورت نہیں، مٹی دی ضرورت نہیں، ہوا دی ضرورت نہیں، کیونکہ جدو محبوب نو بنایا نہ پانی سی، نہ مٹی سی، نہ ہوا سی، نہ آگ سی، مالک پھر کیڑی شے نہ بنایا؟ فرمایا قد جاءکم من اللہ، میں اپنے محبوب نو اپنے وچوں پیدا فرمایا۔ اللہ اکبر کبیرہ۔ اسی ایویں تے نہیں حضور دا میلاد مناندے، ایویں تے نہیں حضور دے چرچے کردے، ساڈے حضور دی شان کوئی عام ہے؟ میں کوئی کلام نہیں پڑھ رہا بشر دا، بلکہ میں رب العالمین دا کلام پڑھ رہا ہوں۔ میں خدا دی گل کر رہا ہوں، میرا خدا نے کس طرح محبوب نو پیدا فرمایا۔ اللہ اکبر کبیرہ۔ حضور علیہ السلام دی ایک حدیث مبارکہ ہے جنہوں حدیث قدسی بھی کیا جاتا ہے۔ حدیث قدسی کہندے نے زبان محبوب دی ہوئے، کلام رب دا ہوئے، کیونکہ دو طرح دی حدیث ہوندی نے کہ حضور نے خود گل کیتی، انہوں حدیث ایک مصطفیٰ کیا جاتا ہے، اور پھر جب محبوب نو رب نے کوئی آرڈر کیتا ہوئے، کوئی رب نے کوئی گل کیتی ہوئے، انہوں کیا جاتا ہے حدیث قدسی۔ قرآن چاہ جائے تو قرآن بنے گا، کلام خدا بنے گا، تو جے اگر ڈائریکٹ محبوب تے آوے اور فرمایا حکم ہوئے کہ اپنی امت نو کہہ دیو، انہوں پھر حدیث قدسی کیا جاتا ہے۔ رب العالمین نے فرمایا کنتو کنزا مخفیا، پھر سبحان اللہ ختم۔ سبحان اللہ کہندے رہو، اللہ تبارک و تعالی برکت عطا فرماندا ہے۔ برکت کے دے وچ نیکیاں دے اعمال وچ بھی برکت، عمر دے وچ بھی برکت، رزق دے وچ بھی برکت۔ اور پھر اس تسبیح تے میرا رب اتنا خوش ہوندا ہے، فرماندا فرشتیو ویکھدے ہو تسی کہندے ہو انسان نو کیوں بنایا ہے؟ ویکھ دھرتی تے بیٹھ کے سبحان اللہ مینوں پاک کہہ رہا ہے۔ اس واسطے سبحان اللہ گج کے کیا کرو تاکہ رب بھی خوش ہوئے، رب دا محبوب بھی خوش ہو جائے۔ فرمایا کنتو کنزا مخفیا، اے سنیا محبوبہ میں چھپے ہویا خزانہ سا۔ پھر میرا دل کیتا کہ میں ظاہر ہوں۔ رب کسی چھپے ہویا خزانہ کسی نو کوئی پتہ نہیں، کیونکہ کوئی چیز ہوئے تے پتہ ہوگا، ہے بھی کوئی نہیں سی چیز، نہ زمین، نہ آسمان، نہ آگ، نہ پانی، نہ سورج، نہ کچھ چیز نہیں۔ رب فرماندا میں کیسا چھپے ہویا خزانہ۔ پھر میرا دل کیتا ہے کہ میرا بھی کوئی نام لین والا ہو، مینوں بھی کوئی رب کہن والا ہوگے، اور میں بھی کسی دا ذکر کرا، کوئی میرا بھی ذکر کرے۔ فرمایا کنتو مخفیا کنزا مخفیا، سونیا محبوبہ میں چھپے ہویا خزانہ سا۔ رسول پاک علیہ السلام نے فرمایا کنتو نبیا، میں نبی سا۔ رب نے فرمایا میں چھپے ہویا خزانہ، تے محبوب کہہ رہا میں نبی سا۔ اگر یہ دو میں سیگے ویکھو نا تو سیگے ماضی دے بن دینے، یعنی گزرے ہوئے زمانے دے بن دینے۔ رب کہہ رہا ہے کہ میں چھپے ہویا خزانہ تھا، محبوب کہہ رہا ہے میں نبی تھا۔ اللہ ہی جانے رب کدو دا ہے، اللہ جانے مصطفیٰ کدو دا ہے۔ نہ رب دا پتہ ہے کہ رب کدو دا ہے، نہ مصطفیٰ دا پتہ ہے کہ مصطفیٰ کدو دا ہے، کیونکہ رب کہہ رہا ہے میں چھپے ہویا خزانہ تھا، محبوب کہہ رہے ہیں میں نبی تھا۔ ہوں اتنے تاریخ پیدائش تے ارلا پرلا سب کچھ ختم ہو جاتا ہے، جتوں ختم ہو جائے اتوں میرے رب دی ربوبیت شروع ہوندی ہے، جتنے عرش ختم ہو جائے مصطفیٰ دی مصطفیت شروع ہوندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آقا علیہ السلام نے ایک دن صحابہ نے بھی فرمایا کہ اے صحابہ میں تواڈے کول بیٹھا نا تے مینوں اللہ رب العزت نے پیدا فرمایا، اور جان دیو رب نے کیویں پیدا فرمایا؟ نہیں یا رسول اللہ سے نہیں جانتے۔ فرمایا رب نے فرمایا کنتو کنزا مخفیا، میں چھپے ہویا خزانہ سا، میرا پتہ کسے نو کوئی نہیں۔
اللہ رب العزت نے ارادہ کیتا کہ وہ ایسی مخلوق پیدا کراں، ایسی چیزاں بناواں جڑا میرا ذکر کرے، میں اودا ذکر کراں۔ پھر سوچیا کہ سب تو پہلے جڑی چیز تخلیق کراں، کوئی ایسی چیز تخلیق کراں جڑی میری محبوب بن جائے۔ فرمایا صحابہ جدو رب نے سب تو پہلی چیز تخلیق کران دا ارادہ کیتا، سب تو پہلی چیز کوئی زمین نہیں بنائی، جنہاں نو نہیں بنایا، فرشتے پیدا نہیں کیتے، بلکہ اول ما خلق اللہ نوری، رب العالمین نے سب تو پہلے تواڈے مصطفیٰ دے نور نو پیدا فرمایا ہے۔ یا رسول اللہ کیویں پیدا فرمایا ہے، کس طریقے نال بنایا ہے؟ فرمایا فقدا قبضۃ من نورہ۔ ہن دا ترجمہ کراں اگر فتویٰ نہ لاؤ تے، فرمایا فقبضا قبضۃ من نورہ، ترجمہ بنتا ہے کہ رب نے مٹھ بھری اپنے نور کی۔ اللہ اکبر، مٹھ بھر کے تے محبوب دے نور نو پیدا کر۔ ہن پھر خیال پیندا کہ جدو رب نے مٹھ بھری تے ظاہری گل ہے رب دا ایک وجود ہے سی، اس نور دے وچوں جدو مٹھ بھری گئی تے پھر نور تھوڑا جہا تھوڑا ہو گیا، کم ہو گیا۔ کیسا خیال کیتا جا سکتا ہے؟ ایتھے آ کے معاملہ خراب ہوندا ہے، ایتھے آ کے عقیدہ بگڑ جاتا ہے۔ حالانکہ رب خود محبوب فرما رہے ہیں فَقَبْضَا قَبْضَةً مِّن نُورِهِ، اللہ رب العزت نے اپنے نور دے وچوں مٹھ بھری اور مٹھ بھر کے میرے نور نو پیدا فرمایا۔ ایک کہنے لگا کہ پھر تے رب دے نور گھٹ گیا، تھوڑا ہو گیا۔ ظاہری گل ہے 1 کلو چیز ہوئے تے وچوں پایا کڈ لیا جائے تے پیچھے 3 پا بچنے نے، تے رب دا بھی تے وچوں وجود نور وچوں خارج ہو گیا، ختم ہو گیا، وچوں نکل گیا، پھر رب دا بھی نور تھوڑا ہو گیا۔ انہیں اس طرح جدو مثالاں دیتیاں نا تو ساڈے صوفیاء، ساڈے بزرگ، ساڈے اللہ والے جڑے نے، انہوں نے کمال دا جملہ ارشاد فرمایا۔ انہوں نے فرمایا کہ خوہ جدو چل رہا ہوئے تے پانی منا من وچوں نہیں نکل رہا ہوندا، کیا خوہ دا پانی بھی کدی تھوڑا ہویا ہے؟ اے تے خوہ ہے جڑی رب دی تخلیق ہے، ایک مخلوق ہے، رب چاہے تے چلا دے، رب چاہے تے بند کر دے، خشک کر دے، اور رب دا نور کتے ختم ہو سکتا ہے؟ جڑا اس طرح دا نظریہ رکھے گا وہ اپنے ایمان تو پھر جائے گا۔ فرمایا فَقَبْضَا قَبْضَةً مِّن نُورِهِ، اللہ رب العزت نے میرے نور نو پیدا کر کے سامنے رکھیا تے رکھ کے فرمایا سونیا محبوبہ اج دسنا میں آدم نو بناواں گا اپنی مرضی نال، نوح نو بناواں گا اپنی مرضی نال، ادریس نو بناواں گا اپنی مرضی نال، موسیٰ نو اپنی مرضی نال، عیسیٰ نو اپنی مرضی نال، ابراہیم نو اپنی مرضی نال، پر تو میرا یار ہے، تو میرا محبوب ہے، تینو اپنی مرضی نال نہیں بلکہ دسنا میں تینو کس طریقے نال بناواں۔ محبوب نے بھی کیا کیا ہوئے گا یا الہ العالمین، یا تے پوچھنا نہیں سی یہ پوچھ لیا ہے، پھر انجدہ بنا چہرہ میرا ہووے جلوہ تیرا ہووے، پھر ایسا بنا ہاتھ میرے ہومن طاقت تیری ہووے، زبان میری ہووے، کلام تیرا ہووے۔ رب العالمین نے پھر ایسی تصویر کھینچ لئی محبوب کی، ایسی تصویر کھینچ لئی محبوب کی، رب کو بنا کے سرور آ گیا۔ یا الہ العالمین، یا پوچھنا نہیں سی، یہ پوچھے نا پھر انجدہ بنا کہ چہرہ میرا ہوئے جلوہ تیرا ہوئے۔ لوکی چہرہ میرا ویکھن تے رب تینوں کہن، چہرہ میرا ہوئے وچوں جلوہ تیرا نظر آوے، ایسا بنا۔ رب آکھیا میرا محبوبہ دس کہ ہو جیا تینوں بنا منائے، جویں میرے محبوب دا جی چاہوے اساں اسے طرح ہی سجا منائے۔ تے محبوبہ کیا اجدا بنا مولا، میری جان جہان دی جان ہووے، بامے میں بولا بامے تو بولے،
साडे दोवां दी एक जुबान होवे। मौला ऐसा बना। हदीस कुदसी है, अल्लाह रब्बुल इज्जत ने फिर महबूब को ऐसा ही बनाया जिस तरह मेरे महबूब ने चाहा। अल्लाहु अकबर कबीरा। एक गल्ला सन अर्शो पार दिया, यानी कि उस वक़्त कोई चीज़ नहीं बनी जो रब ने अपने महबूब को बनाया। फिर कई हज़ार साल महबूब के नूर को सामने रख के मेरा रब महबूब को तकदा रहा। अल्लाहु अकबर कबीरा। फिर ख्याल किया कि हुण मैं कोई होर चीज़ भी बनावा। अल्लाह रब्बुल इज्जत ने फिर सब तो पहले नबी करीम अलैहिस्सलाम के नूर मुबारक तो बाद फिर अल्लाह रब्बुल इज्जत ने रूहां पैदा की। सब तो पहले आदम अलैहिस्सलाम की रूह, फिर इतों लैके ईसा अलैहिस्सलाम तक सारियां रूहां पैदा कर दी। फिर ईसा अलैहिस्सलाम तक जितने पैगंबर आए उन्होंने सारियां दियां उम्मतां दियां रूहां पैदा फरमा दी। उन्होंने रूहां दे विच काफिर भी, मुशरिकी, मुरतद भी सारे विच शामिल सन। जदों सारियां रूहां तैयार हो गई, हुण रब ने इरादा फरमाया कि मैं हुण जलसा करा, मैं हुण मिलाद मनावा, मैं हुण तकरीर करा। रूहां तैयार हो गई। महबूब का भी नूर अक़दस है। आदम अलैहिस्सलाम तो लेके ईसा अलैहिस्सलाम तक सारे नबियां दी रूहां ही तैयार। काफिर, मुशरिक, यहूदी, ईसाई, हर एक इंसान की रूह तैयार हो चुकी है। अल्लाह रब्बुल इज्जत ने फरमाया सारियां रूहां इकट्ठी हो जाओ, हुण मैं जलसा करना है, हुण मैं तकरीर करनी है। और इस जलसे को किया जाता है तौहीद कॉन्फ्रेंस। यानी अल्लाह रब्बुल इज्जत इस जलसे च अपनी रबूबियत का इज़हार करना सी। फरमाया इकट्ठे हो जाओ सारे। सारियां रूहां इकट्ठियां हुई, जिहदे अंदर नबियां दी रूहां, उम्मतां दी भी रूहां, काफिरां दी भी, मुशरिकां दी, मजूसियां दी। कोई इंसान ऐसा नहीं सी जिहदी रूह उत्थे मौजूद ना होवे। हर एक दी रूह उत्थे मौजूद सी। अल्लाह रब्बुल इज्जत ने सारियां रूहां को इकट्ठा करके एक सवालिया तकरीर की। फरमाया अलस्तु बिरब्बिकुम, क्या मैं तुहाडा रब नहीं हाँ? क्या मैं तुहाडा रब नहीं है? सारे ने क्या कालू बला, तू ही तो साडा रब है। सारे ने किया, नबियां ने, रसूलों ने, उम्मतियां ने, चाहे कोई काफिर सी, जो भी उत्थे सी, सब ने किया कालू बला, तू ही तो साडा रब है, तू ही साडा रब है। अल्लाह रब्बुल इज्जत ने फरमाया चलो हुण चले जाओ। मैं आलम तसव्वुरात अर्ज की, या इलाहल आलमीन, बेपरवाह जो होए हो, बेनियाज जो होए हो, एडा वड्डा जलसा सजाया, अपने भी बुलाए, गैर भी बुलाए, सारे आए, और गल सिर्फ दो लफ्ज़ी की, अलस्तु बिरब्बिकुम, क्या मैं तुहाडा रब नहीं हाँ? तो दो लफ्ज़ी गल करके तकरीर मुका छड़ी, जलसा मुका छड़िया। वजह की है? फरमाया ऐसी तौहीद कॉन्फ्रेंस। हुण जदों दूसरा मिलाद करांगा, मिलाद मुस्तफा होवेगा, फिर मैं दसांगा, तकरीर मैं करांगा, सामने मेरे प्यारे होंगे, फिर मैं दसांगा केड़ा वड्डा जलसा होंदा है। ठीक हो गया मालिक। हुण असीं इंतजार करांगे कि मिलाद मुस्तफा तू किवें पढ़िया है, तू मिलाद मुस्तफा दा जलसा किवें सजाया है। लेकिन उस तो पहले उलमाए किराम फरमाते ने कि जिन्हां बंदियां ने उत्थे रूहां ने एक गल सुनी अलस्तु बिरब्बिकुम, उन्हां विच कुछ ऐसे बंदे ने जिन्हां नूं जलसा हाले याद है। असीं तो पढ़े ना किताबां दे विच कि रब्बुल आलमीन कुरान पढ़िया या किताबां च पढ़िया कि रब ने ये जुमले फरमाए सन। लेकिन कुछ बुजुर्ग ऐसे हैं जिन्होंने हाले तक याद है कि रब ने उत्थे की किया सी। ऐ माशाल्लाह काफ़ी सारा मजमा मेरे सामने मौजूद है, पढ़े लिखे लोग बैठे हो, समझदार लोग बैठे हो। कोई बंदा तुहाडे विचों हाथ खड़ा करके नहीं कह सकता कि मैनू याद है कि मैं क्या सी कालू बला, मौला तू ही साडा रब है। क्योंकि मैं मिंबर रसूल की निस्बत से बैठा, मैनू नहीं कोई नहीं याद है, मैनू भी कोई नहीं पता, तुहानू भी कोई नहीं पता। लेकिन रब की मखलूक दे विच ऐसे अल्लाह वाले मौजूद ने जिन्होंने हाले तक याद है कि असीं क्या सी कालू बला। पीरां दे पीर शेख अब्दुल कादिर जिलानी, महबूबे सुबहानी, किंदीले नूरानी, शाहबाज लामकानी, अल हसनी वल हुसैनी बगदादी फरमाते ने ऐ कायनात वाले हो, जदों रब ने फरमाया अलस्तु बिरब्बिकुम कालू बला, कहने वाले विच मैं भी शामिल सा। मैनू याद है मैं अपनी जुबान आखिया सी कालू बला।
فرماتے نے اگلے جملے سنو، فرماتے نے جدو میں کالو بلا کہن لگا نا، ارادہ کیتا کہ سب تو پہلے میں کما کالو بلا، میں کما بلا، مولا تو ہی ساڈا رب ہے۔ پھر میں ویکھیا حضور دی روح اقدس والی کہ میرے حضور دا کی ارادہ ہے۔ جدو میں ویکھیا نا تے میرے مصطفیٰ دا بھی ارادہ سی کہ پہلے میں کما بلا۔ غوث پاک فرماتے نے میں خاموش ہو گیا، میں کہ پہلے حضور کہن گے اس تو بعد میں کماں گا۔ پوری کائنات دیاں روحاں وچوں سب تو پہلے جن نے کیا سی نا بلا، وہ تیرے تے میرے مصطفیٰ دی ذات ہے۔ ہندوستان دے اندر ایک غوث گزرے نے جنہاں دا نام ہے غوث علی پانی پت۔ پانی پت اتنے علاقہ ہے، وہ دے اندر رہندے نے، مزار اقدس حالے بھی موجود ہے۔ انہاں کول کسی نے پوچھا تانوں یاد ہے؟ وہ کہنے لگے ہاں مینوں بھی یاد ہے۔ میرے نال خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، انہاں دی روح بھی موجود سی، اساں دونوں نے رل کے کیا بلا، سانوں بھی یاد ہے۔ ہن رولا اس چیز ہے کہ سرکار غوث اعظم رہندے نے بغداد شہر، بغداد دے اندر تے ویزا بنانا پیندا ہے، پیسے لانے پیندے تاں جا کے گل دی تصدیق کرنی پیندی ہے۔ تے غوث علی پانی پت رہندے نے ہندوستان دے اندر، اوتھے ویزے دی ضرورت ہے، ویزے تو بغیر بندہ نہیں جا سکدا۔ تے آپا کوئی پاکستان میں نہ بابا لب لئیے، جے تسی کہو سبحان اللہ تے پھر چلتے ہیں۔ اللہ اکبر۔ لاہور تو اگے ایک شہر پیندا قصور، بابا بلے شاہ رحمت اللہ علیہ، انہاں کولوں کسی نے پوچھا حضرت تانوں یاد ہے کہ تسی کیا سی بلا؟ تے آپ نے کی فرمایا؟ فرمایا کن فیکون، جدو فرمایا تے اسی بھی کولے ہاں سے کالو بلا، اسی کنی سنیا تے کوئی گورے ڈورے گنگے ناسے، میں سے سنیا ہے۔ اور فرمایا کہ لا مکان وطن سی ساڈا، اے دنیا تے سی ایویں ہی آ گئے، اصل مکان ساڈا جنت سی۔ لا مکان وطن سی ساڈا، اسی آن بتاں وچ پھاسے، نفس پلیت پلیت چکیتا، کوئی اصل پلیت تے ناسے۔ ایک گواہی ہو گئی کہ بلے شاہ نے فرمایا کہ میں بھی سنیا سی بلا اور میں جواب بھی دیتا سی۔ آپ ایک اور گواہی لے لئیے۔ تاجدار گولڑا فاتح قادیان خواجہ خواجگان فرماندے نے کالو بلا تے کل دی گلے، اسی اگے پری تے لگائی، تو میں حرف نشان بھی نہ جدو دتی میم گوائی۔ اللہ اکبر۔ پہلا جلسہ ساڑھے بزرگاں حالے بھی یاد ہے، ٹائم کافی ہو گیا ہے۔ انشاءاللہ عزیز رب العالمین نے جڑا دوسرا جلسہ کیتا سی نا عالم ارواح دے وچ، انشاءاللہ اگلے جمعے پیش کروں گا۔ اللہ رب العزت عمل کو